جان قربان کرا عزت علی تے جدو مسجد کوفہ دے بازار چلی آندے اننا ظاہری شاہی حل چل مت جاندی آئی بازار شرکت کرنا نیاز حسین حل چل مت جاندی آئی بازار علی آگئے اپنے اپنے ترازو ٹھیک کرو اپنے اپنے ترازوان دیٹ کنڈیاں دیٹ لوگ ہاتھ مار دین بتلے کوئی روڑا وٹا تا نہیں پیا جڑا علی ویکھ لے اور مولا متقیان انجنان کر دے آکے مولا کچھ نن فقط جس دے میزان فرق ہوئے ہا صرف اس دی دکان دے سامنے کھڑے ہوں دے انتے چہرے دا رنگ سرخ ہو جاندہ ہی بندے ان پتہ لگ جاندہ یہ بندہ میزان جو تولے زیادتی کر رہا ہے ہر پہلو تو پورا ہو کے جاسے تاں علی متھے لیسی آئی علی آلو یاد رکھا ہے تے میسم واحد دکاندار ہا جس دی دکان دے اندر آکے علی باندے انتے چہرہ گلاب اور کھڑ جاندہ ہا بندے آدھیں جی پیچھا غضب نہ کون دے ہو اتھے آکے کائنات دیا خوشیاں چہرے تے وجہ علی فرمیندن میسم دا میزان علی دی طبیعت دے این مطابق ہے بہت شکریہ اللہ تھوڑی زندگی دراز